نکت دوسرے پاسے آتا یہ اج کل کے پیران کا حساب نے بیویاں باہواں جلا کے ایک بی بی آئی تے ہاتھی انہوں پتہ نہیں سی انہیں کیا ہاتھ تے ہاتھ رکھ کے بار صاحب ہاتھ رکھ کے بیٹھ گئے انہیں پردے دے تھلے بھی ہاتھ کے اے انگلاں اگے گئیاں میرے پیغمبر نے غیر محرم عورت دیاں انگلاں نوں ویکھیا اکھاں نوں بند کر دیا پھر اس عورت نوں نہیں کیا ہاتھ پیچھے کر اما عائشہ نوں کیا ہے عائشہ اس عورت نوں کہہ ہاتھ پیچھے کر لے محمد کسے غیر محرم عورت دیاں انگلاں بھی نہیں ویکھنا چاہتا اتنے حیادار اتنے اس واسطے میں کہہ رہا سا حیادار سب تو تے ساڈا محمد صلی اللہ علیہ وسلم بردبار سب تو تے ساڈا محمد جے دنیا چو ظاہر تے ساڈا محمد جہاں جو مجاہد تے ساڈا محمد جہاں جو جے دنیا چو صابر تے ساڈا محمد جہاں جو بہادر تے ساڈا محمد مقام محمد تے کیا کہنے پلے خدائی تو اتے تے خدا گولو تھلے میرے پیغمبر علیہ السلام کائنات کے اندر جیڑیاں خصوصیات نال جیڑے اوصاف دے نال اللہ نے اپنے محبوب نو نوازیا کسے نو نہیں نوازیا تیسری بات سن لو نا آقا فرماتے نے اے چیزاں بھی ایسیاں نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ 1,24,000 انبیاء دیاں روحاں جمع نے اللہ نے میرے نبیوں میں کلاہ نبوت دے دیا کتاباں دے دیا شریعتاں دے دیا تھانوں دنیا تے بھیج دیواں تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں دا نظام جاری اور ساری ہوئے اس دوران میرا رسول آ جائے ثم جاءکم رسول پھر او دے آن تو بعد تساں اپنی نبوتاں دے سکے نہیں چلانے کتاباں دیاں مہراں نہیں چلانیاں اپنے صحیفیاں نوں تساں بند کر دینا ہے سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعہ کار بن جانا نعرہ تکبیر نعرہ تحبہ نعرہ یوسف حضوری صاحب یہ نعرہ بھی آئی تک کہہ یہ نعرہ بھی کہہ دے چوری شوکت صاحب پیچھے بیٹھ گئے تھمکی دئی جانے بندہ ویسے نا بڑھا بھی ہوئے تھے انہوں نے تھمکی نہ جواب اللہ تعالیٰ جی انہوں نے محبتہ قبول فرمائے اور آج دی کانفرنس ماشاءاللہ بے مثال با کمال لا جواب کانفرنس دے موقع دے ہوتے میں مبارک دینا اپنے بڑے بھائی عبدالوحید بٹ صاحب عبدالمجید بٹ صاحب چوری شوکت صاحب حافظ مزمل مسروری صاحب اس طرح ساڑھے حافظ ابو بکر صاحب اور پوری یوتھ فورس کے نوجوان پوری باڈی اللہ تعالیٰ انہا جوانہ دی جوانیہ دی اندر اللہ برکات نازل فرمائے اچھی کہہ دو آمین ایلی خصوصیت ہے کہ آمینہ دے لال دے ہندیا کسے نبی دی نبوت چل سکتی کسے نبی دا صحیفہ چل سکتا کسے نبی دی امامت چل سکتی کسے نبی دی شریعت چل سکتی مینوں دسوا کسی تیرے پتر دی نبوت کی میں چل سکتا کسی تیرا پتر ہے نا بول دے رہے اکھوں کانا دے اندر میں نبی ہوں تیری نبوت نہیں چل سکتی کسے امام کی فقہ بھی نہیں چل سکتی کسے مولوی دا فتوہ بھی نہیں چل سکتا جتھے آمینہ دا لال آ گیا ہے تساں فیصلہ آپ ہی کر لینا اوے تساں فیصلہ آپ ہی
کر لینا اے مجلس خاصا آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی اوے آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی نعرہ تکبیر تاجدار ختم نبوت مولانا یوسف فضلوری صاحب میرے پیغمبر تے ہوندیا کسے نبی دی نبوت نہیں امامت نہیں خطابت نہیں کتاب نہیں شریعت نہیں کسے نبی دی نہیں چل سکتی پھر اسا فقہ بھی نہیں چلن دینی کسے مولوی دا قول بھی نہیں چلن دینا کسے دا فتویٰ بھی نہیں چلن دینا کسے دی عقل بھی حدیث دے مقابلے چ نہیں چلن دینی جتھے آمینہ دا لال حاضر ناظر ہوئے کوئی نبی مسلح تے نہیں کھلو سکدا یہ بھی خصوصیت اللہ نے میرے نبی نو دیتی ہے کسے نو نہیں دیتی اقصا دی مسجد سارے نبی بھی موجود جمانے نماز دا ٹائم ہوتا ہے آدم آندے نے میں صفی اللہ جماعت میں کرانی ہے نوح آندے نے میں نجی اللہ مسلح تے میں کھلونا ہے ابراہیم آندے نے میں خلیل اللہ مسلح تے میں کھلونا ہے عیسیٰ آندے نے میں روح اللہ مسلح تے میں کھلونا ہے لیکن جدو نماز ٹائم بڑھانتی وقت آیا ناروال تے باسیو مسلح تے آدم صفی اللہ نہیں آئے نوح نجی اللہ نہیں آئے عیسیٰ روح اللہ نہیں آئے موسیٰ کلیم اللہ نہیں آئے ابراہیم خلیل اللہ نہیں آئے اسماعیل سبیح اللہ نہیں آئے مسلح تے آیا تے میرا حبیب اللہ ہی آیا ہے اے ویکھ لے مسلح تے آیا تے ساڈا حبیب اللہ ہی آیا ہے نبی تے حاضر ناظر زندہ ہوندے اللہ دے نبیو میرے نبی دے ہوندیا حاضر ناظر زندہ ہوندیا کسے نبی نے سوچیا بھی مسلح تے میں کھلونا ہے فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون میں انہوں نبیاں دی صف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا اگر کسی نبی نے سوچیا ان نبی حاضر بھی ہے ناظر بھی ہے زندہ ہے مولوی صاحب جماعت آپ پڑھاندے نے جمعہ پڑھاندے نے انہاں دے بارے تساں بھی سوچنا ہے نہ کرے شعبے جانا ہے عرض کی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لی در پہ براق آ گیا ہے واقع پھڑن نو غلام آ گیا ہے جاک ساچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری کے سارے تا جبریل نبیاں تو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ مولانا یوسف فضلوری صاحب میرے بھائیو دیکھو نا نبی علیہ السلام دی خصوصیت نمبر 3 اگے نمبر 4 ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم فرمایا اللہ نے منو خاتم النبیین بنایا ہے 1,24,000 کموں بے انبیاء ہے ہر نبی دے سر سے اللہ نے نبوت کا تاج پہنایا ہے کہ میرے تیرے پیر دی واری آئی اللہ نے سونیا تھانوں 2 تاج پہنائے نے ایک نبوت کا ایک ختم نبوت کا ہن قیامت آ سکتی ہے نواں نبی بولو جڑا آئے گا کانا دجال بےایمان مرتد الو دا پٹھا کنجر ہو سکتا ہے کسی کسیٹی دا پتر ہو سکتا ہے نبی نہیں ہو سکتا کیونکہ آقا نے فرمایا سی نا سلاسون کذابون دجالون قیامت تک 30 جھوٹے نبی ہوں گے کلہم یزعم انہ نبیون سارے گمان کرن دے اسی نبیاں لیکن وہ نبی نہیں ہوں گے لوگوں سن لو انا خاتم النبیین میں خاتم النبیین لا نبی بعدی
میرے تو بعد کوئی نبی نہیں جے ہونا. ایک اور حدیث سن لو, آقا فرماتے ہیں اِنَّ لِي أَسْمَاءً أَنَا مُحَمَّدٌ وَأَنَا أَحْمَدُ وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِيَّ يَوْمَ الْقِيَامَةِ. فرمایا لوگوں میں محمد بھی ہاں تے احمد بھی ہاں, میں حاشر بھی ہاں تے میرے قدماں تے قیامت دے دن ساری کائنات نو کٹھا کیتا جائے گا. فرمایا لوگوں میں ماہی بھی ہاں یمحو اللہ بی الکفر, جدے ذریعے اللہ کفر نو مٹا دین گے. وَأَنَا الْعَاقِبُ, میں عاقب بھی ہاں. لوگوں عاقب کنو آندے نے لا نبی آبادی, جدے تو بعد قیامت آ سکتی ہے نواں نبی. اوچی بولو نواں نبی نہیں آ سکتا. میں کسی چیز پتر نو نبی کیویں مننا, میں اینو انگریز دے غلام نو نبی کیویں مننا جنوں اپنے آپ دا نہیں پتا. اینا عقل مند سی, سچی جیب چ گڑ دا ڈھیلا رکھدا سی تے کھبی چ مٹی دا ڈھیلا رکھدا سی. گڑ دا استنجا پٹوانی کری جاندا تے مٹی کھائی جاندا. اینو نبی بول دے رہے تے دنیا دی کوئی برائی ایسی نہیں جڑی اس کنجر چ موجود نہ ہو. میں اگلے دن بات دعویٰ کیتا ہے بہت بڑی, میں کیا مل سہی ہو دنیا دی کوئی برائی سانو دیکھ کے جو ایسے کاغذ بدکاری ایدی عیاری ایدہ گناہ ایدی برائی دیکھ کے جو مرزے دی اگر ایدیا کتابہ جو ثابت نہ کریے مسئلہ کہل دی چڑھ جائے. میں کہا دنیا دا گناہ نہیں جڑا ایدے چ موجود نہ ہوئے تے دنیا دی وہ نیکی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے. نیکی تو دیا اگر رانا خلیق صاحب بھی بیان کر رہے سن کہ پوری کائنات کی نیکیاں دا مجموعہ اللہ نے آمینہ دے لال محمد نو بنا دیتا ہے. منی قربانی گئی حضرت خلیل دی, فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی, حسن حضرت یوسف دا, غم نبی یعقوب دا, چپ نبی زکریا دی, صبر نبی ایوب دا, عیسیٰ نبی نبیاں چو, نرم تباحال دا, تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا, آواز سی داؤد دی تے شاہی سلیمان دی, قبضے چ مخلوقات ساری ای جہان دی, رب دے پیارے محبوب دے رفیق دا, صدق مشہور لوگو ابو بکر صدیق دا, عدل فاروق نو بھی دنیا ہے جان دی, شرم و حیا مشہور پیارے عثمان دی. اسی طرح روشن اس اللہ دے ولی دی, بہادری جہانی اتے حضرت علی دی, نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی, میں صفت کیڑی عرض کرا آمینہ دے لال دی. نعرہ تکبیر, شان مصطفیٰ, مقام مصطفیٰ, مولانا یوسف پسروری صاحب. مثال جدی ملتی نہیں زمین آسمان وچ, اے ساری خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے. خیرہ نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی, مجسمہ اوصافاں دی جوہراں دی کاننی, آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی. لمبا چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں, او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں. خوبی نہیں سمجھ علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. سونے آسی تھانو بلند مقام عطا کر چھڑے آئے. آئیے نظرہ غور کیجئے, بابا یوسف صاحب علیہ رحمہ فرماندے نے محمد تے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. جتھے رات معراج سرکار پہنچی, ستا فلکانو چیر جا پار پہنچی, مقام اس دے نبیان جو جا کوئی نہیں سکدا.
نبیاں چو نہیں جا سکیا تے کسیٹی دا پتر جا سکتا مر جو ڈب کے مرزئی مریا کتے اے مرزئی جڑے نا بھائی عبدالوہی صاحب تے یہودیاں تے عیسائیاں نالوں بھی بدترین کافر او دی وجہ کی ہے مین یہودی خود جھوٹے نے نبی انہاں دا عزیر حضرت عزیر سچا ہے عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ سچا ہے مرزائی خود بھی جھوٹے نے نبی بھی جھوٹا ہے اس واسطے بدترین کافر یہودیاں انہاں دے معاملے چ نرمی نہ رکھیا جیڑا بندہ نرمی رکھدا نا مرزائیاں دے معاملے چ مینوں دے ایمان چ شک ہے بول دے نہیں اور بول دے نہیں یار انہاں دے معاملے چ نرمی رکھنی اور حکومت وقت نو بھی آنے کہ انہاں واسطے نرمیاں پیدا کدی کوئی مشیر مرزئی آ رہا ہے کدی کوئی وزیر مرزئی آ رہا ہے کدی کوئی مرزئی آ رہا ہے کتے انہاں نو عبادت خانے بنانے دی اجازت دیتی جا رہی ہے کتے انہاں نو تبلیغ کرن دی اجازت دیتی جا رہی ہے کتے انہاں دے اوتے معاملات نو نرم کیتا جا رہا ہے گل سن لو بے واقع دہل اہل حدیث کائنات کے اندر و بعد جماعت مرکزی جمعیت اہل حدیث کے خطبا علماء اہل حدیث یوتھ فورس کے نوجوان مر سکتے نے مٹ سکتے نے ختم نبوت نہ غداری گوارا نہیں کر سکتے نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مولانا یوسف مسروری صاحب کبو انشاءاللہ میری کبو انشاءاللہ میں اگلے دن ایک کتاب پڑھ رہا سا تحریک ختم نبوت مولانا آغا شورش کاشمیری انہیں 40 سال پہلو لکھ دیتا جی ایک وقت آئے گا کہ تارپور دا بارڈر کھلے گا فرنٹ تے ہون گے سکھ تے انہاں دی بیک سائڈ تے مرزائی ہو یہ گل آج تو 40 سال پہلے مولانا آغا شورش کشمیری نے لکھ دیتی سی تو یہ نہ سمجھو کہ کرتارپور بارڈر سکھاں واسطے کھلے یہ مرزائیاں واسطے کھلے تو انشاءاللہ ہی سب جب تک زندہ ہوا 1973 دے آئین کے اندر تبدیلی برداشت کران گے نہیں انشاءاللہ کیوں جیڑا نبی دی ختم نبوت دا پاسبان ہے او دیتے آگ بھی اثر نہیں کر دی اب دیکھو نا مسلم خولانی رحمت اللہ علیہ تابعی گزرے مسلمہ قذاب نے جدو دعویٰ کیتا نا نبوت دا مسلمہ قذاب نے تے مسلم خولانی رحمت اللہ علیہ نو گرفتار کر کے آندا جاندا ہے تے مسلمہ قذاب آندا ہے محمد نو نبی ماننا ہے آندا جی آخری نبی نے وہ خاتم النبیین تے مسلمہ قذاب آندا مینوں نبی ماننا ہے آندا مینوں سنیا نہیں گیا پھر آندا ہے کہ محمد نو رسول ماننا جی ماننا تے مینوں بھی رسول ماننا کہ نہیں فرمایا مینوں سنیا نہیں گیا میں بولا ہاں تیرے معاملے چ مینوں نہیں سنیا جاندا آندا اگ جلاؤ اگ جلائی جاندی ہے مسلم خولانی رحمت اللہ علیہ نو اگ دے اندر سٹ دتا جاندا ہے تے او نارووال دے پاسیو اے ختم نبوت دا پاسبان ہے تے ویکھ لے جدوں اگ چ سٹیا گیا اگ نے مسلم خولانی دے کپڑیاں نو ہی نہیں ساڑیا آندے لکڑیاں ہور پاؤ پائیاں گئیاں اگ ہور بچائی گئی پھر بھی اینو اگ نہیں لگی باہر کڈیا گیا اینو لگے نے باہر اینو چھڈ دیو بشیر کہن لگے مسلمہ قذاب نو اینو نہ ایتھوں ملک بدر کر دے جے ایتھے رہیا نا تے لوکاں نے ویکھنا اینو اگ نے کچھ نہیں آکھیا تے اسی بھی ایدا تردید کران گے سانو کسے نے کی کہنا ایدا اثر جڑا او بہت زیادہ پے گا اینو سواری تے ملک بدر کر دے تے یمن دی سرحد سعودیہ دے نال لگدی ہے تے یمن چوں نکلدا تے سیدھا مدینے آوندا ہے مسجد نبوی دے اندر جگہ دے پیر دنیا تو رحلت فرما گئے نے تے مسجد نبوی چان کے نماز پڑھدا حضرت عمر فاروق نے ویکھیا نا تے بڑے مرد شناس سن عمر فاروق رضی اللہ تعالی اینو ویکھ کے اندر کتھوں آیا بھائی آندا جی میں یمن چوں آیا تے حضرت عمر نو اس تو پہلے ڈیری پہنچ چکی سی کہ یمن دے اندر ایک بندے نے مسلمہ قذاب دا انکار کیتا ہے جھوٹا نبی انہوں کیا ہے تو انہوں آگ جو سٹیا گیا تو انہوں آگ نہیں لگی تے حضرت عمر آندے نے یمن چوں آیا جی
یمن کے اندر یارو ایک بندے نو اگ وچ سٹیا گیا سی انہوں اگ نہیں لگی یہ گل ٹھیک ہے اگو مسلم خولانی آدھے نے جی بالکل ٹھیک ہے او دے چہرے تو ویکھ کے نا حضرت عمر فاروق او دے جسم تو ویکھ کے آدھے نے کتے تو او ہی تے نہیں وہ اگو آندہ جی میں او ہی ہوں میں یہ جنو اگ وچ سٹیا گیا تے حضرت ابو بکر صدیق پران نوکر چ بیٹھے حضرت عمر اٹھ کے نا انہوں نال لے کے ابو بکر صدیق کو چلے گئے ایک پاس ابو بکر بیٹھے ایک پاس عمر درمیان چ انہوں بات تے حضرت عمر آندے ابو بکر جی ایک کو خلیل سی جنوں اگ نے ساڑن تو ہی انکار کر دیتا ہے تے اے جڑا مسلم خولانی ہے نا اے محمد دی امت دا خلیل ہے نعرہ تکبیر تاجدار ختم نبوت مولانا یوسف پسروری صاحب میں تنوار تھیواں میں منوار تھیواں مدینے دے چن تو میں چنوار تھیواں میں چن نومی کر کے دکھنوار تھیواں میں اولاد پین پائیوار تھیواں سنے بیویاں باپ مائیوار تھیواں میں شارگ تو تے شارگوار تھیواں میں او دی جتی تو پگوار تھیواں یہ نبی دی ذات تو اگر جان چلی جائے تے سمجھو پرواہ ہی نہیں پیغمبر دی ختم نبوت تو 1200 صحابہ شہید ہوئے نے نبی دی ختم نبوت تے جے ساڈیاں جاناں ٹر جان گیاں ختم نبوت تو ادھر بڑی سعادت کیڑی وہ بولتے نہیں یار نبی دی ختم نبوت واسطے لڑن واسطے تیار ہو آج سارے نہیں چکے تیار ہو انشاءاللہ تعالیٰ جے تیار ہو نا وقت قریب بعید نہیں انشاءاللہ ختم نبوت دے ڈاکو چور اونا دی انشاءاللہ سی منجی ٹھوک کے چھڑا گے قرآن و حدیث دے پرچم انشاءاللہ سی لہرا کے چھڑا گے ختم نبوت تاجدار ختم نبوت تکبیر آئیے میں آگے چلا کہ کنویں سی چوتھی تے پنجویں گل لے وے آقا فرماندے نے اوتی تو جوامی الکلم اللہ نے جامع کلمے منو دیتے نے کسے نبی نو نہیں دیتے تے اگے ونصر تو پھر روب ایک مہینے دی مسافت تے دشمن تے میرا حیبت تے روب تاری ہو جاندا ہے یہ بھی صرف اللہ نے منو دیتی ہے کسے نبی نو نہیں دیتی کس طرح سارے کافر نبی دے مکان دا محاصرہ کر کے کھڑے نے تے جگہ دے پیر دے گھر دے اندر کوئی بھی داخل نہیں ہوندا ونصر تو پھر روب وجویلت لی الارض مسجدا و طہورا اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے یہودی نماز پڑھتا کلیسا چ عیسائی نماز پڑھتا گرجے چ ہندو نماز پڑھتا مندر چ مجوسی نماز پڑھتا آگ دے سامنے لیکن میرے تیرے پیر دیاں واریاں آئیاں فرمایا روڈی تو علاوہ واڑے تو علاوہ حمام تو علاوہ چرستے تو علاوہ انہاں پنجاں چھیاں جگہ تو علاوہ پوری زمین نو میں تھوڑے واسطے مسجد بنا دیتا ہے اللہ میرا اوتی جنگل چکلا ہے کتے سفر کر رہے ہیں تو دا دل کرتا ہے میں باجماعت نماز پڑھا فرمایا میرے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے امتی نو کہہ دیو اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے میں آسمان دے فرشتے او دے مقتدی بنا دیواں گا فرمایا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ اللہ نے مال غنیمت بھی میرے واسطے حلال کیتا ہے کسے نبی واسطے مال غنیمت حلال نہیں کیتا جنہیں نبی آئے نے انہاں دا مال غنیمت اگ کھا جاندی سی لیکن میرے تیرے پیر دیاں واریاں آئیاں اللہ فرماتے نے فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ آقا فرماتے نے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً اللہ نے منو پوری کائنات کا رسول بنایا ہے اگے فرمایا وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ اللہ نے منو ختم نبوت آخری اسٹیشن بنایا ہے اگے آنا 7ویں گل وہاں فرمایا اوتی تو شفاعت تے شفاعت دا حق بھی اللہ نے منو ہی دیتا ہے کسے نبی نو دیتا ہی نہیں
یہ 7 چیزاں نے جہڑیاں اس تو قبل کسی نبی نو اللہ نے نہیں دیتی صرف ساڈے نبی نو دیتیاں نے تے شفاعت بھی ساڈے پیر ہی کرنی ہے اگلے دن ایک مینوں کہن لگا ہاں اپنے پیراں دا لڑ پھڑ کے ٹر جانا جنت میں کیڑا لڑ پھڑنا ہی لڑ کے اوتھے ہونا ہی کوئی نہیں اوتھے تے سارے لگیا ہونا تو کیڑا لڑ بول دے سارے ننگے ہی ہونا ننگیا ہونا لڑ کے نہ پھڑنا ہی سانو بھی دس سانو بھی بکھاؤ نا سب تو پہلے لباس پہنایا جانا ہے حضرت ابراہیم علیہ السلام دوجے نمبر پہ آمینہ دے لال نو ادھر میرا دیکھو لڑ بھی ساڈے پیر دا ہے حوض بھی ساڈے پیر دا ہے جھنڈا بھی میرے پیر دا ہے شفاعت بھی میرے پیر نے کرنی ہے نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے انشاءاللہ باقی سارے انشاءاللہ جانا جے نا جنت اللہ انہاں دی سب سے ساتھ نہیں شامل تے سارے کام تے ساڈے پیر اللہ دے رسول پھر بھی کہتے ہیں اللہ امت بہت ہی ہے بندے تھوڑے بولتے نہیں امت ایک بھابی نے 28 بال محبوب صاحب میں نہ 25 اگلے دن مجھے ملے آگے نہیں 28 کر روایت ضعیف ہو گئی اور روایت غلط ہو گئی 120 صفحہ ہونی نے ٹوٹل کیوں کاری ابو بکر صاحب 120 تے 40 صفحہ 1,24,000 انبیاء دی کموں پہ تے 80 صفحہ کلے سارے تے میرے پیر نے کہنا انسو اللہ امت پہنچی ہے بندے تھوڑے اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوكَ وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ سونیا آج جویں کہے گا سویں تینوں راضی کرتے ہیں پھر بھی سانو میرے مارنا بھابی بے پیرے نے نہ دا پیر ہی کوئی نہیں اے نہ قیامت نو منہ چوک کے ویکھیا رہنا ہے میں چلو ہی منہ چوک کے ویکھاں گے سارے پوچھے گا بھی تو ہی کون ہو اور بولو سارے ٹر گئے حنفی ٹر گئے شافعی مالکی حنبلی چشتی صابری سول وردی بغیر وردی جنوری فروری مارچ میں سارے ہی ٹر گئے سانو پوچھے تو ہی کون سونے آسی محمدیاں یوم ندعو کل اناس بامامہم حضرت عبد المجید بٹ صاحب بزرگاں نے یاد کرا دیتا امام ابن کثیر اندر ہر بندے نو دے امام تے نام تے آواز پائے گی حنفیو آ جاؤ امام ابو حنیفہ دے نام تے شافعیو آ جاؤ امام شافعی دے نام تے مالکیو آ جاؤ امام مالک دے نام تے حنبلیو سول وردیو قادریو چشتیو سارے آ جاؤ آندے میرے علی حدیثو تھانو مبارک ہوئے تھانو قیامت نو آواز پائے گی تے محمد تے نام تے آواز پائے گی نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ تاجدار ختم نبوت کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آختے نے وہابی بے پیرے کسے پاس اینان ملنی توئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے بیانے کان لا کے سنو ساڈا اعلانے اور جدید دنیا اتے نہ ملتی نصیر ساڈا پیر لوگو پیران دا پیر جہانو انوکھا بڑا ہی نیارا جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم مسمل متصر قاری مزمل صاحب مسمل متصر بشیر و نذیر اسیاں مریدوں دے او ساڈا پیر قیامت
دے دن آقا فرماندے نے میں سجدے چ عرش تے پائے نہ سجدے چ پواں گا سجدے چ ڈگا رواں گا 7 دن تے 7 راتاں سجدے دے وچ ہی پیا رواں گا آقا اللہ کہن گے ارفع راسک میرے محبوب جی سر اٹھاؤ نا سل توتا سوال کرو اشفا تشفا تسی اج منگی جاؤ میں رب عطا کری جانا وا تے اہل دل کی آندا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر تے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے گناہگاراں نو 500 روپیہ تھوڑا ہے اللہ ساڈے ورگے گناہ دے شیر 500 روپیہ اللہ 1000 بھی تھوڑا 5000 چاہیے اللہ دن حشر سنو توجہ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے گناہگاراں نو ادھر میرے وال ساڈے ورگے گناہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا ساڈے ورگے جنے آئے نے وہاں بھی علی حدیث آئے فرمایا ساڈے ورگے گناہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا اور جدوں کل نبیاں نے نہ کرنی کلے رب تے سجن نے ہاں کرنی نعرہ تکبیر شان مصطفیٰ پاواں کھڑیاں کر کے شان مصطفیٰ عظمت مصطفیٰ عفت مصطفیٰ رہبر و رہنما شیر پنجاب حافظ یوسف مسروری صاحب اور جدوں کل نبیاں نے نہ کرنی کلے رب تے سجن نے ہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سرکار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا او چک چک کے اڈیاں لوکی ویکھن گے اے شانہ والا کون آیا او چک چک کے اڈیاں لوکی ویکھن گے اے شانہ والا کون آیا جدو سونے نے حمد دے جھنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا آخری مصرع تے آخری گل بے شک جنت بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی بے شک جنت بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی کدو جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں ڈیرا لا لینا تکبیر شان مصطفیٰ شان صحابہ تاجدار ختم نبوت تکبیر جس دن اس وچ تیسرا پھر پڑھ دیا بے شک جنت بہو سونی کیوں کیا ہے اور نبی دے یار اونڈے سونے نے اونڈی جنت بھی سونی ہے نبی دے وفادار ساڈا عقیدہ بھی نوٹ کرو نا جنت ادو سونی لگنی ہے جدو سیاپا نے وچ ڈیرا لانا اور بے شک جنت بے شک ہے جنت بہو سونی پر
پر اس دن اس تے عروج ہو سی جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں ڈیرا لا لینا اے میرا مسلک ورفانا